میرے نبی صلی اللہ علیہ وسلم دی محبت ویکھو، ابو بکر دے نال میرے نبی دی کنی محبت اے۔ اک رب دا خلیل اے، اک ابو بکر میرے نبی دا خلیل اے۔ قرآن پاک دی جیہڑی آیت میں اپنے خطبے دے اندر پڑھی اے، اللہ نے اپنے یار دی گل کیتی اے، اللہ رب العالمین اپنے بیلی دی گل کردے نیں۔ فرمایا، واتخذ اللہ ابراہیم خلیلا۔ اللہ اکبر، اللہ، میں رب نے اپنا خلیل ابراہیم پیغمبر نوں بنایا اے، تے رب دے نبی نے کیہڑا خلیل بنایا اے؟ لو کنت متخذا خلیلا، صحیح البخاری، لو کنت متخذا خلیلا لاتخذت ابا بکر خلیلا۔ اللہ اکبر، اللہ۔ اب میرے رب نے اپنا خلیل ابراہیم پیغمبر نوں آکھیا اے۔ او کائنات دے لوگو، میرے نبی نے اپنا خلیل ابو بکر نوں آکھیا اے۔ اللہ اکبر، اللہ۔ میرے محترم بھائیو، رب نے اپنے خلیل دا ذکر کیتا اے، میرے نبی نے اپنے خلیل دا ذکر کیتا اے۔ ذری دوں دی محبت نا چیک کر لئیے، ذری محبت ویکھیا جے کتنی محبت اے۔ اللہ اکبر، اللہ۔ رب نے اپنے خلیل کولوں سوال کیتا اے، میرے خلیل، مینوں تیری جان دی ضرورت اے۔ خلیل جان دین واسطے تیار ہو گیا، جان دے کے نار دے وچ چلا گیا اے۔ میرے یار نے جان دا سوال کیتا اے، رب دا یار جان دے کے نار دے وچ چلا گیا اے۔ میرے نبی دا یار جان دے کے غار دے وچ چلا گیا اے۔ اللہ اکبر، اللہ۔ میرے رب نے اپنے یار دے کولوں سوال کیتا اے، سوہنیا، مینوں ہن تیرے مال دی ضرورت اے، مینوں تیری جان دی وی ضرورت اے۔ اللہ اکبر، اللہ۔ ابراہیم پیغمبر نے ہر چیز رب دے راہ دے اندر دے دتی اے۔ میرے نبی نے اپنے یار کولوں سوال کیتا، ابو بکر، میرے نبی نے چندے دا اعلان کیتا۔ حضرت عمر فرماندے نیں، اس دن میرے کول بڑے پیسے سن، ہیں؟ اس دن میرے کول بڑے پیسے سن۔ اللہ اکبر، اللہ۔ میں آکھیا، اج ابو بکر توں اگے لنگھ جانا اے، اج ابو بکر نوں پچھے چھڈ جانا اے۔ اللہ اکبر، اللہ۔ میرے نبی نے چندے دا اعلان کیتا۔ تے حضرت عمر فرماندے نیں، میں نصف مال، ادھا مال نبی دے قدماں دے اندر ڈھیر کر دتا اے۔ تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ، ادھروں ابو بکر مال لے کے آئے نیں۔ میرے نبی پچھدے نیں، ابو بکر، کی لے کے آئے ہو؟ سوہنیا، جو کجھ وی گھر دے اندر سی، سارا ہی لے کے آ گیا واں۔ گھر اللہ اور اللہ دے رسول دی محبت چھڈ کے آ گیا واں۔ حتیٰ کہ مفسرین نے لکھیا اے، تاریخ مفسرین لکھدے نیں، حضرت ابو بکر نے دیوار دے نال وی ہتھ پھیریا اے، کدھرے میرے گھر دے اندر سوئی نہ رہ جائے، جیہڑی میں نبی دے کہن دے اُتے رب دے راستے دے اندر نہ دے سکاں۔ اللہ اکبر، اللہ۔ توجہ کردے جانا، ذری غور کردے جانا۔ اللہ اکبر، اللہ۔ انج کر کے ابو بکر نبی، اللہ نے مال منگیا، خلیل نے مال دے دتا اے۔ نبی نے مال منگیا اے، ابو بکر نے مال دے دتا اے۔ تے میرے اللہ نے سوال کیتا اپنے یار کولوں، اپنے خلیل ابراہیم دے کولوں، ہن تیری اولاد چاہیدی اے۔ اللہ اکبر، اللہ۔ اور رب دے خلیل نے اسماعیل پیش کر دتا اے۔ میرے نبی نے سوال کیتا اپنے یار دے کولوں، ہن تیری اولاد دی واری آ گئی اے۔ ابو بکر نے اپنی بیٹی نوں عائشہ نوں دلہن بنا کے میرے نبی دا گھر سجا دتا اے۔ اللہ اکبر، اللہ۔ اے محبت ویکھیا جے، محبت ویکھیا جے۔ او کائنات دے لوگو، اللہ اکبر، اللہ۔ پھر رب نوں وی محبت آ گئی، پھر رب نوں وی پیار آ گیا۔ رب نے اپنے یار نوں خلیل آکھیا اے، رب نے اپنے یار نوں صدیق آکھیا اے، رب نے اپنے یار نوں صدیق آکھیا اے۔ واذکر فی الکتاب ابراہیم انہ کان صدیقا نبیا۔ گیا۔ ہن نبی نوں وی محبت آ گئی اے۔ اللہ اکبر، اللہ۔ نبی پاک نے وی ابو بکر نوں صدیق کہہ دتا۔ کتھے آکھیا اے؟ صحیح البخاری کھولو۔ میرے نبی احد دے پہاڑ دے اُتے چڑھ گئے نیں۔ جدوں احد تے چڑھ گئے، ابو بکر احد تے نبی پاک کھڑے ہو گئے۔ احد حرکت دے اندر آ گیا۔ جدوں حرکت دے اندر آ گیا، نبی پاک نے اپنا قدم ماریا اے، فرمایا، "اثبت یا احد، اے احد ٹھہر جا، حرکت نہ کر۔" اللہ اکبر، اللہ۔ "فانما علیک نبی و صدیق و شہداء۔" اللہ اکبر، اللہ۔ تیرے اُتے اک ابو بکر، تیرے اُتے اک نبی کھڑا اے، تیرے اُتے اک صدیق کھڑا اے، تیرے اُتے دو شہید کھڑے نیں۔ اللہ اکبر، اللہ۔ میرے نبی نے حضرت عثمان دی شہادت اور حضرت عمر دی شہادت دی گواہی اپنی زبان دے وچوں دے دتی سی، پیشین گوئی کر دتی سی۔ اللہ اکبر، اللہ۔ توجہ کردے جانا، ذری غور کردے جانا۔ اللہ اکبر، اللہ۔ پھر میرے نبی، رب نے اپنے یار نوں آکھیا اے، اے میرے یار، میرا گھر بنا دے۔ میرے یار، میرا گھر بنا دے۔ حضرت ابراہیم نے بیت اللہ بنانا شروع کر دتا اے۔ اللہ اکبر، اللہ۔ ادھر میرے نبی نے ابو بکر نوں آکھیا، مسجد بنا دے۔ ابو بکر نے وی مسجد بنا دتی اے۔ فرمایا، اے میرے یار، اللہ نے اپنے یار خلیل نوں آکھیا، اے میرے یار، جیہڑا گھر توں بنایا اے، ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ ایہہ جہان والیاں واسطے رحمت بنیا گیا اے۔ جیہڑی ابو بکر نے بنائی اے، جیہڑا ابراہیم نے بنائی اے، اوہ رحمت بن گئی اے۔ جیہڑی ابو بکر نے بنائی اے، اوہ جنت بن گئی اے۔ ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنۃ۔ اللہ اکبر، اللہ۔ پھر رب نے کی آکھیا اے؟ فرمایا، جیہڑی میرے یار نے بنائی اے، جیہڑا اوہدے اندر نماز پڑھے گا، اوہدے نامہ اعمال دے اندر لکھاں دا ثواب لکھیا جائے گا۔ جیہڑی ابو بکر نے بنائی اے مسجد نبوی، جیہڑا اوہدے وچ پڑھے گا، میں ہزار دا اجر لکھ دیاں گا۔ ایہہ پیار دی بولی اے۔ ادھر رب دا خلیل اے، ادھر میرے نبی دا خلیل اے۔ اللہ اکبر، اللہ۔ توجہ کردے جانا، ذری غور کردے جانا۔ اللہ اکبر، اللہ۔ رب نوں ہور محبت آ گئی۔ رب نے آکھیا، ابراہیم پیغمبر، توں تے بڑا ای چنگا ایں، جیہڑی وی آزمائش پائی توں اول پوزیشن حاصل کیتی اے۔ میں ہن تینوں اک مقام دینا چاہنا۔ سنیا جے ذری، میں ہن تینوں اک مقام دینا چاہنا۔ اللہ جی، کیہڑا مقام دینا چاہندے او؟ اللہ اکبر، اللہ۔ فرمایا، انی جاعلک للناس اماما۔ اے ابراہیم پیغمبر، میں ہن تینوں اپنا خلیل وی بنایا اے، ہن سارے نبیاں دا امام وی بنایا اے۔ رب نے اپنے یار نوں سارے نبیاں دا امام بنایا اے۔ میرے نبی نوں وی محبت ابو بکر تے آ گئی اے۔ ابو بکر، توں میرے نال بڑی وفاداری کیتی اے۔ اللہ اکبر، اللہ۔ ہن میں تینوں وی امام بنانا چاہنا واں۔ مروا ابا بکر فلیصل بالناس۔ ادھر رب نے اپنے یار نوں سارے نبیاں دا امام بنایا اے، ادھر میرے نبی نے ابو بکر نوں سارے صحابہ دا امام بنایا اے۔ حوالے دا ذمہ دار ہاں۔ مروا ابا بکر فلیصل بالناس۔ میرے نبی دی زندگی دے اندر 17 نمازاں پڑھان والے میرے ابو بکر نیں۔ اللہ اکبر، اللہ۔ توجہ کردے جانا، ذری غور کردے جانا۔ اللہ اکبر، اللہ۔ مروا ابا بکر فلیصل بالناس۔ اللہ اکبر، اللہ۔ ایہہ ابو بکر نیں۔ او کائنات دے لوگو، ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دی شان توں قربان جاواں۔ اللہ اکبر، اللہ۔ او جیہدے یار دا پہلا نمبر ہے، او جیہدے یار دا پہلا نمبر ہے، وہ اج وی روضے دے اندر ہے۔ میرے نبی دا پیارا ابوبکر، جگ من گیا سارا ابوبکر۔ جس دم میرے نبی دا، جس دم میرے نبی دا ایہہ دشمن زمانہ تھا، اس وقت نبی پاک دا ابوبکر دیوانہ تھا۔ اللہ چن کے یار نوں یار دتا، اللہ چن کے یار نوں یار دتا، نالے توڑ دا پہرے دار دتا۔ اللہ چن کے یار نوں یار دتا، نالے توڑ دا پہرے دار دتا۔ میرے نبی دا پیارا ابوبکر، جگ من گیا سارا ابوبکر۔ اللہ اکبر۔ اللہ، توجہ کردے جانا، ذری غور کردے جانا۔ ایہہ رب دی محبت ابوبکر دے نال اے۔ اللہ اکبر۔ اللہ، گل ختم کریے، گل ختم کریے۔ اک دن میرے ابوبکر جا رہے نیں، سامنے یہودیاں دا اک بڑا وڈا عالم دین اے، بہہ کے اپنے مقتدیاں نوں اپنے دین دیاں گلاں پیا سناندا اے۔ ذری سنیا جے، ایہدا نام فنحاس اے۔ انج کر کے اپنے سامعین نوں گلاں سنا رہیا اے۔ تے گلاں سناندا سناندا، میں ابوبکر دی جرأت توں قربان جاواں، حضرت ابوبکر نوں ڈر نہیں لگیا۔ جا کے یہودیاں دی مجلس دے اندر بہہ گئے نیں، یہودیاں دی مجلس دے اندر ابوبکر بہہ گئے نیں، انہاں دیاں گلاں سنی جاندے نیں۔ تے او جیہڑا یہودیاں دا عالم اے، او کہن لگیا، مسلماناں دا جیہڑا رب اے، ایہہ فقیر اے تے نعوذ باللہ اسی غنی آں۔ ابوبکر دے کولوں برداشت نہ ہویا۔ میں قربان جاواں ابوبکر دی جرأت توں۔ اللہ اکبر، اللہ۔ ابوبکر اٹھے نیں، اٹھ کے فنحاس دے چہرے تے تماچا مار دتا اے۔ اللہ اکبر، اللہ۔ جدوں تماچا ماریا اے، اللہ اکبر، اللہ، او یہودیاں دا ٹولا سدھا محمد رسول اللہ دے کول چلا گیا اے۔ پتہ لگیا، اس وقت یہودیاں نوں وی پورا یقین سی محمد رسول اللہ انصاف کرن والا نبی اے۔ اللہ اکبر، اللہ۔ یہودیاں دا ٹولا، فنحاس میرے نبی دے کول چلا گیا اے۔ فنحاس جا کے میرے نبی نوں کہن لگیا، اللہ اکبر، اللہ، سوہنیا، ایہہ جیہڑا تہاڈا یار ابوبکر اے، ایہنے میرے منہ تے تماچا ماریا اے۔ تے میرے نبی کہن لگے نیں، ابوبکر، ماریا ای؟ جی جی سوہنیا، ماریا اے۔ تے فرمایا، کیوں ماریا ای؟ کہن لگے، تاں ماریا اے، ایہنے آکھیا مسلماناں دا رب فقیر اے، اسی غنی آں، میں تاں ماریا۔ او بھئی مکر گیا۔ ہیں؟ او مکر گیا۔ او آہندا، بھئی میں تاں آکھیا ہی نہیں۔ آ مکرن والا کم شروع توں چلدا اے۔ او مکر گیا، او آہندا، میں تے آکھیا ہی نہیں۔ اللہ اکبر، اللہ۔ میرے نبی فرماندے نیں، ابوبکر، کوئی گواہ لے کے آ، کوئی گواہ لے کے آ۔ سوہنیا، میں کتھوں گواہ لے کے آواں؟ میں ابوبکر کلا ساں، یا میں کلا ساں، یا آسمان تے عرش والا رب ابوبکر نوں پیا ویکھدا سی؟ اللہ اکبر، اللہ۔ میرے نبی تیار ہو گئے ابوبکر دے کولوں بدلہ لین واسطے۔ او کائنات دے لوگو، ادھر رب سارا واقعہ پیا ویکھدا اے، ادھر رب ساریاں گلاں پیا سندا اے۔ اللہ اکبر، اللہ۔ میرے نبی فرماندے نیں، ابوبکر، کوئی دلیل لیا، کوئی گواہ لیا۔ سوہنیا، او تے سارے مکر گئے، ابوبکر کلا رہ گیا۔ ابوبکر کلا نہیں رہ گیا۔ جدوں میرے نبی نے آکھیا اے، ادوں اللہ رب العالمین نے جبرائیل نوں بھیج دتا اے۔ اوئے جا، اوئے جبرائیل، کدھرے میرے ابوبکر دی کنڈ نہ لگ جائے۔ اللہ اکبر، اللہ۔ جبرائیل آ گیا اے، کیہدے کہن تے آیا اے؟ رب دے کہن تے آیا اے۔ اللہ اکبر، اللہ۔ فرمایا، لقد سمع الله قول الذين قالوا إن الله فقير ونحن أغنياء۔ اللہ اکبر، اللہ۔ اوئے سوہنیا، ابوبکر نوں جھوٹا پئے کردے نیں۔ لقد سمع الله، میں رب نے خود سنیا اے، میں رب نے اپنیاں کناں دے نال سنیا اے۔ انہاں نے آکھیا اے، محمد دا رب فقیر اے، اسی غنی آں۔ اللہ اکبر، اللہ۔ بیٹی تے تہمتاں لگیاں نیں، رب سچا بولیا اے۔ اللہ اکبر، اللہ، اللہ اکبر، اللہ۔ ماں مریم تے تہمتاں تہمتاں لگیاں، اک بچہ بولیا اے۔ ولی جریج تے تہمتاں لگیاں، اک بچہ بولیا اے۔ اللہ اکبر اللہ۔ او جدوں میرے حضرت ابوبکر دیاں واریاں آئیاں نیں، رب خود سچا بولیا اے، لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء۔ سوہنیا، ابوبکر سچا اے، یہودی سارے جھوٹے نیں۔ اوئے ابوبکر ہووے جیہدی زبان تے رب خود بولیا اے۔ وہ ہے غار کا رفیق، مزار کا رفیق، ابوبکر صدیق۔ اللہ اکبر اللہ۔ وہ ہے غار کا رفیق، مزار کا رفیق، ابوبکر صدیق۔ وہ ہے غار کا رفیق، مزار کا رفیق، ابوبکر صدیق۔ چاہے دن ہو یا رات، وہ ہے آقا جی کے ساتھ، دکھ سکھ میں شریک، ابوبکر صدیق۔ او دکھ سکھ میں شریک، ابوبکر صدیق۔ حضور پر نور کا وہ اول دیوانہ تھا، حضور پر نور کا وہ اول دیوانہ تھا، دیوانہ بھی تھا ایسا مستانہ پروانہ تھا۔ دیتا کسی کو نہ معافی، کرے کوئی گستاخی، دیتا کسی کو نہ معافی، وہ ہے سب سے شفیق، ابوبکر صدیق۔ قال اللہ تعالی: ومن یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ اقول قولی ھذا، استغفر اللہ، آخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔